بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ سجاد حسین نیکوکارہ، میرے طرفوں سارے ویور نوں السلام علیکم۔ میں 2017 توں ایڈووکیٹ تے سوشل ایکٹیوسٹ کم کر رہیا اور میں آلریڈی یوتھ پارلیمنٹ میں بھی رہیا اور نال ہی اک ساڈی کینڈڈ ویلفیئر فاؤنڈیشن ہے جیہڑی ہیومن رائٹس نوں تے وومن رائٹس نوں پروموٹ کردی ہے، اوہدے وچ وی کم کر رہیا ہاں۔ اج مینوں جیہڑا موقع ملیا ہے ایتھے گل کرن دا، اوہ ایہہ ہے کہ یوتھ دے جیہڑے مسائل ہن تے اوہناں دے حل تے گل کرنی ہے۔ تے کافی ساڈے جیہڑے ویور ہن، اوہناں دی طرفوں، یوتھ دی طرفوں کجھ جیہڑے ہن مسائل جیہڑے ہن، اوہناں دسے وی ہن کہ اوہناں دے کی ہو سکدا ہے تے اوہناں دے کیویں حل کرنا ہے۔ ایہناں دا بیسیکلی میں اج جیہڑا میسج ایتھے کنوے کرن آیا، اوہ ایہہ ہے کہ یوتھ نوں اج کل پاکستان دے وچ میجورٹی ساڈی آبادی وی یوتھ تے ہے، لیکن اوہ بہت سارے مسائلاں نال مطلب ہے اوہناں نوں شکار ہے، جنہاں دا سانوں چاہیدا ہے کہ اچھے طریقے نال بندہ حل کرواوے۔ اوہ یوتھ دے اگر میسج ویکھے جاون تے جیہڑے مسائل سی اوہناں دے وچ، اوہناں پہلے مطلب جیہڑا ہے کہ نیو ایئر دا اک میسج دینا چاہیدا ہے۔ نیا سال ہر سال جیہڑا ہوندا ہے، اوہ اک اپرچونٹی لے کے آؤندا ہے، جیہدے نال انسان اک نویں زندگی دے وچ نواں اک کم کرن دا، جستجو کرن دا، اک سال دا جیہڑا ہے اوہ اوہدی اک عہد کردا ہے۔ اج جیہڑا میں سمجھدا ہاں کہ ساڈے کول تے بڑی بدبختی ہے کہ بدقسمتی ہے کہ ساڈی یوتھ جیہڑی ہے اوہناں دا کوئی وی اک، یورپ یا ایڈوانس کنٹریاں اگر ویکھیاں جاون تے اوتھے ویکھیا جاندا ہے کہ نیو ایئر ریزولیوشنز ہوندیاں نیں۔ ساڈے کول نیو ایئر ریزولیوشن کوئی نہیں ہوندی، ہر سال آؤندا ہے، اسی طرح گزر جاندا ہے، کوئی ساڈی نیو ایئر ریزولیوشن نہیں ہوندی۔ ایہہ ساڈے اداریاں دا کم ہے کہ ساڈے وچ وی اوہ انسٹل کرن ایبلٹیز جیہڑیاں دوسرے، مطلب یورپ دے بندے یا جیہڑی ایڈوانس کنٹریز ہن، اوہ ایہناں کردیاں نیں۔ ساڈا نیو ایئر ریزولیوشن ایہہ ہونا چاہیدا ہے کہ اسی کتنا اک اپنے آپ نوں بہتر کر سکدے ہاں پہلے توں۔ اس توں علاوہ نیو ایئر ریزولیوشن دے وچ میں سمجھدا کہ یوتھ نوں چاہیدا ہے کہ اج کل جیہڑے مسائل ہن، اوہ سب توں وڈا مسئلہ جیہڑا ہے کہ ساڈی سوسائٹی جیہڑی ہے، اوہدے وچ اتحاد مک گیا ہے، پولرائز ہوئی پئی ہے۔ اوہنوں جتنا ہو سکے آپس وچ اسی اکٹھے ہو کے مطلب اس دے اتے کم کریے۔ دوسری گل جیہڑی میں سمجھدا، اوہ ایہہ ہے کہ یوتھ نوں اک کولیکٹیو ایفرٹس دی ضرورت ہے، ساریاں نوں اکٹھے ہو کے اک کلائمیٹ چینج، مطلب جیہڑا موسمیاتی تبدیلی، اوہدے وچ وی کم کرنا چاہیدا ہے۔ کجھ انڈیویجولی پودے لگا کے، جس طرح وی ہے، اوہ وی اک نیو ایئر ریزولیوشن وچ آنا چاہیدا۔ تیسری چیز ہے کہ اپنی ہیلتھ دے کم کرنا چاہیدا ہے، اوہناں دے وچ وی کافی مطلب جیہڑا ہے اج پاکستان وچ۔ اور چوتھی چیز جیہڑی میں سمجھدا ہاں کہ اوہناں نوں اپنے آپ نوں سکلفل بنانا چاہیدا ہے، مہارتاں ہونیاں چاہیدیاں۔ کنسسٹنسی دی ضرورت ہے یوتھ نوں، جیہڑا میں اک نیو ایئر میسج دے وچ ایہہ دینا چاہنا۔ اور ایہہ چیزاں جیہڑیاں نیں ساریاں، ایہہ چیزاں سکھنیاں چاہیدیاں، سکلز جیہڑے ہن ڈیولپ ہوسن لگے تے تاں ہی تسی اک جیہڑا ہے اوہ اگانہہ مطلب جیہڑا ہے اپنا کم جیہڑا ہے اچھے طریقے نال تسی کر سکو گے۔ تے اک کویسچن جیہڑا یوتھ نوں مطلب آیا ہے کہ کی ساڈے مطلب یوتھ the problems کی نیں، تے میرے مطابق جیہڑی پرابلمز اس ٹائم یوتھ ویکھ رہی ہے، اوہ ایہہ ہے کہ یوتھ سب توں وڈا پرابلم جیہڑا ہے کہ ارریلیونٹ ہو گئی ہے، بے مقصد۔ زندگی بے مقصد توں بغیر اس طرح ہی ہے کہ جس طرح تسی کہہ لو کہ اوہ لائف کوئی نہیں ہوندی جیہڑی مقصد توں بغیر ہووے۔ تے مقصد زندگی دا انسان دی زندگی وچ بہت ضروری چیز ہے کہ مقصد ہونا چاہیدا ہے، کیونکہ زندگی جو ہے وہ سٹریٹ نہیں ہے، سدھی نہیں ہے، اوہ اتار چڑھاؤ دے وچ آؤندے رہندے لائف دے وچ۔ تے زندگی جب اوہی ہے کہ جیہدے وچ گول ہووے، تسی اوہ گول اچیو کرو، اوہدے واسطے فیر کوشش کرو۔ اور ریسنٹلی اک بڑی جیہڑی ہے نا کمال دی اک بک آئی، کتاب جیہڑی 21st Lesson of 21st Century، novel یووا ہراری صاحب نے لکھی۔ اوہدے وچ اوہناں کہیا کہ بڑی کمال دی گل کیتی کہ 21ویں صدی جیہڑی ہوسی، اوہدے وچ انسان جیہڑے ہن اوہ ان ایمپلائیڈ تے ہون گے، لیکن ارریلیونٹ بڑے ہو جاون گے۔ ساڈے تے اوہ بڑی پورٹرے ہوئی اوہناں دی گل کہ ساڈی سوسائٹی دے وچ جیہڑے لوگ ہن یا یوتھ ہے، اوہ ارریلیونٹ بہت ہو گئی، بے مقصد۔ دوسری چیز میں سمجھدا جیہڑا اک پرابلم ہے، اوہ پولرائزیشن ہے۔ سوسائٹی جیہڑی ہے، اسی ڈیوائیڈ ہو گئے آں آس تے دہمے دے وچ۔ اوہ اک کوآرڈینیشن نہیں رہیا سوسائٹی دے وچ۔ اور ساڈا تے کیونکہ ساڈی میجورٹی یوتھ ہے، تے ایہدی وجہ توں ہی ساڈا مطلب جیہڑا ہے، اک پولیٹیکل انسٹیبلٹی دی وجہ توں اسی یوتھ جیہڑی ہے، تھوڑی تھوڑی گل توں زیلٹ ہو جاندے اور لڑائی جھگڑے تے ایہناں تے کم کرن تے جاندے۔ لیکن پولرائز سوسائٹی دے وچ اگر یوتھ جیہڑا ہے ہائیلی، میں کہنا کہ سب توں وڈی جیہڑی ایس ٹائم بیماری ہے ساڈی سوسائٹی وچ، اوہ پولرائزیشن ہے۔ اگلا چیلنج جیہڑا میں سمجھ رہیا نا، کوالٹی ایجوکیشن the. Education تے ہے لیکن کوالٹی ایجوکیشن نہیں۔ کوالٹی ایجوکیشن اس طرح نہیں کہ لوگ جیہڑے ہن اوہ سکلفل ایجوکیشن حاصل نہیں کر رہے۔ ایجوکیشن ٹو the point, جیہڑی سکولز the education ہے، صرف اوہدے تے ہی کم شم کر رہے ہن، بجائے بس کتاباں، کوئی کورس دا نہیں پتہ، کوئی سکلفل کہ کسی وقت ایمرجنسی دی صورت حال ہووے تاں اوہناں نوں کوئی مہارت آندی ہووے کہ اوہ گھر بہہ کے وی کوئی چیز کما سکن یا کھا سکن۔ جس طرح اج کل ٹیکنالوجی دا دور ہے، ہمارے مطلب بڑے نوجوان مسئلے وچ ہن کہ اوہناں کول سکلفل اوہ چیزاں ہی نہیں، اوہناں نوں پرووائیڈ ہی نہیں کیتی جاندی۔ کجھ فیسلٹیز گورنمنٹ دی نہیں، کجھ اس توں بعد سکولز دے وچ اداریاں دی اوہ چیزاں نہیں پرووائیڈ کیتیاں گئیاں جیہڑیاں یوتھ نوں دینیاں چاہیدیاں سی۔ تیسری، اس توں بعد میں سمجھدا کہ جیہڑی اگلی اک مطلب جو ساڈی یوتھ نوں ہے کہ اوہ ایہہ ہے کہ ایجوکیشن توں بعد جیہڑا میں سمجھدا کہ کریکٹر بلڈنگ دی ضرورت ہے۔ کریکٹر بلڈنگ بڑا اک اہم، مطلب کردار سازی بڑا اہم چیپٹر ہے۔ ایہہ تاں ویسے پہلی یونیورسٹی ماں پیو دے، مطلب جیہڑا ہے اوتھوں ہی بندہ سکھدا ہے، فیر اگے یونیورسٹی دے وچ وی کردار سازی، ایہہ باقاعدہ اک سبجیکٹ ہونا چاہیدا ہے کریکٹر بلڈنگ تے، اک مطلب یونیورسٹی وچ یا کالجز وچ، کیونکہ لوگ جیہڑے ہن نا، مطلب پہلے مطلب جیہڑا تعلیم دا کم ہے کہ انسان وچ ٹالیریشن لے کے آؤنا، انسان انسان نوں مطلب اپنی پہچان کروانا۔ تے ایہہ میں سمجھدا کہ کردار سازی بڑی کمی ہے ساڈی۔ ایجوکیشن تے ہے، لیکن تہاڈے کنڈکٹ توں اوہ چیز شو نہیں ہو رہی ہوندی کہ تسی تعلیم یافتہ ہو، کیونکہ اسی بے راہ روی دا شکار، ایسی چھوٹی چھوٹی گلاں تے جناب اسی آپس وچ مطلب جیہڑا ہے، کیونکہ ایجوکیشن تے اک انسان نوں اوہ صرف ایجوکیشن دا اک نمبر مسئلہ ہے کہ ساڈی ایجوکیشن نوں صرف جیہڑا ہے نا، اوہ نوکری حاصل کرن دا ذریعہ سمجھیا گیا۔ ایہہ نہیں اچھی چیز۔ ایجوکیشن بہت بڑی اک مطلب کہہ لو کہ لائف چینجنگ چیز ہے کہ انسان دے ذہن نوں آباد کرن دا ناں ایجوکیشن ہے۔ ایہہ اک بڑا اہم ہے کہ تسی کردار سازی۔ اور اک ہور بڑا اہم مسئلہ ہے کہ جیہڑا ساڈے وچ ہے، اوہ ایہہ ہے کہ اسی دوسرا جیہڑا ہے، دوسریاں نال محبت یا بھائیاں نال بھائی چارے دا جیہڑا سلیقہ ہے، اوہ بڑی کمی۔ جیہڑی اک ساڈی ٹریڈیشن سی، کسٹم سی، ساڈا اک رواج سی کہ اسی اک دوسرے نال جیون دا ول سکھائیندے سی، اک دوسرے نال محبت تے پیار۔ ہن بھائی بھائی دے مطلب جیہڑا ہے کہ اوہ دشمن بنے بیٹھے نیں۔ تھوڑی تھوڑی گل توں لیگ پلنگ اور یہ حسد اور یہ چیزیں بہت زیادہ سوسائٹی میں ہیں۔ ایہہ گل ہونی نہیں چاہیدی ویسے، کیونکہ سانوں چاہیدا ہے کہ اسی حضرت محمد صلی اللہ علیہ وسلم دے امتی ہاں، جنہاں ساریاں عمر ایہہ اخلاق، پیار، محبت، رحم، ساریاں نوں اک اکٹھا لے کے چلن دا کم کیتا۔ تے سانوں چاہیدا کہ اسی وی اس چیزاں نوں نکال کے دوسرے دی خوشی تے خوشی تے دوسرے دے غم تے غم محسوس کریے، اگر انسان رہنا ہے تے۔ ایہہ پرابلم یوتھ وچ ہے کہ یوتھ ہن اس چیز، اس توں بعد مٹیریلسٹک ہو گئی یوتھ۔ چھوٹی چھوٹی گل تے اوہ کوئی اک اوہ جیہڑا دوسرا سی نا، اک الٹروئسٹک جیہڑا ہے، اوہ گل نہیں رہی مٹیریلسٹک ہون دے نال۔ اور میں اک ہور بڑی گل جیہڑی اک اہم سمجھدا کہ ساڈی یوتھ نوں جیہڑا پرابلم ہے، اوہ ایہہ ہے کہ یوتھ جیہڑا زیادہ ٹائم سکرین تے دے رہی۔ سکرین اک نا، میں ریسرچ we پڑھدا رہنا، جلے پڑھ کے میں کافی چیز توں بعد اک ایہہ جیہڑا ہے، ایہہ جتنی وی سوشل میڈیا ایپس ہیں، ایہہ اک تہاڈا ٹیمپریچر ہے۔ انسان ایہدے تے، ایہہ وی اوپیم تے یا ایہہ آکھ لو کہ ایہہ وی نشہ ٹائپ ہی اک ہے کہ تہاڈا، تسی نا ٹائمر لاؤ، ٹائمر لا کے تسی ویکھو کتنا ٹائم تسی سکرین تے دے رہے ہو۔ جتنے وی پروڈکٹیو بندے ہن نا، ایہہ فزیکلی اور مینٹل ہیلتھ واسطے بڑا اک مطلب اس نا خرابی دا سبب بنیا جیہڑا سکرین ہے۔ ایہہ وی اک پرابلم ہے کہ تسی اوہدا اک اچھا مطلب استعمال، انوویٹو ہونا چاہیدا، لیکن اس طریقے نال جتنا اک ٹائم ہووے، اوہ تہاڈا ڈیلی لائف وچ ہووے کہ اتنا ٹائم ہی میں دینا ہے، کنسسٹنسی ہونی چاہیدی۔ اس توں بعد جیہڑا میں اگلا گل سمجھدا یوتھ واسطے کہ اوہ ایہہ ہے کہ اس فریجائل اکانومی دے وچ وی اوہ ٹیکنالوجیکلی ووکیشنل ٹریننگز اوہ لوے تاکہ اوہنوں جتنا ہو سکے کم جیہڑا ہے اوہنوں آندا ہووے۔ کوئی وی ایمرجنسی دی صورت بندی، چاہے جس وقت وی، اوہ اتنا اک سکلفل ہون کہ اوہ گھر بہہ کے وی کجھ نہ کوئی پیسے جیہڑے ہن کما سکن۔ ہور میں ایہدے وچ جیہڑا سمجھدا کہ ایہدا جیہڑے مطلب جیہڑا ہے کہ ایجوکیشن یوتھ دا، مطلب کہ ایجوکیشن کس طریقے نال ہونی چاہیدی ہے، ایجوکیشن دے ٹولز کی نیں، ایہہ وی اک کویسچن سی یوتھ دا نا، میں ایہناں دے اتے، میرے اتے رکھیا، میں اوہناں دا جواب جیہڑا ہے نا، اوہ ایہہ دیواں گا کہ ایجوکیشن جیہڑا ہے نا، اوہ ایجوکیشن صرف ساڈے ہاں جیہڑا ہے بدبختی ہے کہ ساڈی قوم دی کہ اسی صرف ریڈنگ the ناں ہی ایجوکیشن لیندے آں۔ نو ڈاؤٹ کہ ایجوکیشن جیہڑی ہے اوہ صرف ریڈنگ we بڑی اک اہم چیز ہے، کیونکہ گڈ ریڈرز جیہڑے نیں اوہ گریٹ لیڈرز ہوندے نیں۔ تے امام غزالی رحمۃ اللہ علیہ دا قول ہے کہ اگر تسی حکم دینا چاہندے ہو تو پہلے حکم ماننا آنا چاہیے۔ اسی طرح اچھا ریڈر، اچھا رائٹر بنن واسطے، اچھا سپیکر بنن واسطے اچھا ریڈر ہونا ضروری ہے۔ ریڈنگ بہت اہم چیز ہے، لیکن ایہہ لوئسٹ فارم ہے ایجوکیشن دی یا لرننگ دی یا نالج دی۔ میں کجھ ویکھدا تے میں اوہ ریسرچ توں بعد جیہڑی چیزاں کوئی تہاڈے واسطے پہنچانا چاہنا، اوہ ایہہ ہے کہ پہلی جیہڑی ہے چھوٹی سب توں لوئسٹ فارم ہے ریڈنگ ایجوکیشن دی۔ دوسری چیز جیہڑی میں سمجھدا اہم ہے، اوہ ہے کہ کنٹمپلیشن۔ اوہ کنٹمپلیشن کی چیز ہے کہ کریٹیکل تھنکنگ۔ کوئی چیز وی ہے، ایگزسٹ کر رہی ہے، کیوں؟ وائی؟ یوتھ وچ ایہہ چیز ہونی بڑا، ایہنوں مطلب ایہہ یوتھ وچ انکلکیٹ کرن دی ضرورت ہے کہ وائی اک چیز ہے تے کیوں ہے۔ ایہہ اج کل ساڈی یوتھ نوں اس دے اُتے میسج دینا کہ کی چیز ہے تے کیوں ہے۔ ایہہ کریٹیکل تھنکنگ، بہت ریشنل کریٹیکل تھنکنگ ہونی چاہیدی ہے کہ اس طرح ہوندا ہے، اس طرح۔ مطلب تھرڈ چیز جیہڑی میں سمجھدا اوہ ہے ٹورازم۔ کلچر سکھن دا سب توں بہترین طریقہ ٹورازم ہے، ٹریولنگ۔ جسلے تسی انٹریکٹ ہوندے ہو، ڈفرنٹ کلچر نوں، ڈائیورسٹی نوں ویکھدے ہو۔ پاکستان تے بلیسڈ ہے کہ ایتھے ملٹی کلچرل سوسائٹیز ہن۔ تسی کتنے صوبے ویکھ لو، اک دوئے توں علیحدہ مطلب انہاں دا اک ہے کنسیپٹ ہے۔ تے ٹریولنگ توں تسی انسان کلچر سکھدا ہے۔ کلچر سکھن دا بہترین طریقہ ٹریولنگ ہے۔ ایہہ وی ایجوکیشن the part ہے۔ فورتھ چیز جو میں سمجھدا اوہ ایجوکیشن دا حصہ ہونی چاہیدی، اوہ ہے کہ آلٹرزم، محبت، بھائی چارہ، دوسریاں نال محبت دا طریقہ، دوسرے نوں بھائی سمجھنا، انہاں دی خوشی غمی سب، ایہہ وی اک آلٹرزم دا درس دینا، یا تسی جنرسٹی آکھ لو، جیہڑا وی اچھا ہے کدے واسطے، ایہہ وی ایجوکیشن the tool ہے۔ اگلی گل جیہڑی میں سمجھدا ہاں کہ اوہ ہے کہ how to serve the nation، تساں سرو کیویں کرنا ہے۔ اوہ لئی ایجوکیشن دے وچ ہی ایہہ سکھا دینا چاہیدا ہے کہ سرو کرنا ہے۔ اپنے اپنے حصے دے جیہڑے شمع ہن اوہ جلانے چاہیدے نیں۔ کس طرح؟ کئی لوگ ہن، میں ویکھدا سوسائٹیاں بنائیاں ہوئیاں چھوٹیاں چھوٹیاں پنڈاں وچ، ابتدائی طبی امداد دیاں، انہاں ایمبولینساں، کجھ جناب ویسے کم کر رہے نیں، کجھ بیسک جناب صفائی دا کم کر رہے نیں۔ انہاں کوڑے کرکٹ دا نظام بنایا بھئی توں کڈا پورے پنڈ دا اکٹھا کر کے کسی ہور جگہ تے لے جانا، کسے سکول دے اگے کوئی چیز بنائی ہے، کسے ویسے جناب بہن واسطے کوئی درخت لگا دتا۔ اس طرح ایہہ چھوٹے چھوٹے کم نوں جیہڑے تہانوں فیر کلیکٹیولی وڈا کردے نیں۔ ایہہ وی ایجوکیشن دا حصہ ہے۔ اور اگلی گل جیہڑی ہے میں ایجوکیشن دی، جیہڑی میں یوتھ نوں میسج دینا، سپورٹس۔ سپورٹس، اک ساؤنڈ باڈی جیہڑی ہے اوہی ساؤنڈ مائنڈ رکھدی ہے۔ ساڈی یوتھ اس وقت بڑا، میں فیل کردا، ریس کورس دا جاؤ، کسی پارک چلے جاویے نا، تے اوتھے اسی ویکھنے آں کہ واک تے چلو دوڑن دی دور دی گل، واک کوئی نہیں کر رہیا ہوندا۔ اور یوتھ میجورٹی جیہڑی ہے اوہ مطلب اس دے اُتے فوکس کرے کہ اپنی فزیکلی ہیلتھ دی وی ضرورت ہے۔ صرف ایہہ نہیں کہ مطلب ایجوکیشن دے وچ ایہہ وی کہ ایہہ ٹیچراں دا کم ہے، ساڈی والدین دا کم ہے کہ باقاعدہ ٹائم بچیاں نوں کڈھوا کے تے اس دے اُتے کم کراون کہ اک فزیکلی ہیلتھ وی بڑی ضروری ہے۔ ایہہ ساری چیزاں جیہڑیاں ایہہ لے کے ایجوکیشن اک پورا اک کنسیپٹ بندا ہے کہ ایجوکیشن ہے کی چیز۔ ایہہ بیسیکلی ایجوکیشن دے ٹول نوں جیہڑے میں سمجھدا کہ ایجوکیشن نوں ساڈی ساری یوتھ تک جیہڑا ہے اوہ پہنچانی چاہیدی۔ اس توں بعد ایہہ بڑا اک انٹرسٹنگ کویسچن یوتھ دی طرفوں تے ویسے وی پاکستان دی طرفوں آیا سی کہ برین ڈرین کیوں ہو رہی؟ برین ڈرین اک بیسیکلی ساڈی بدبختی کہہ لو کہ اس ٹائم ویسے وی جتنے تقریباً اس سال دے وچ میں پڑھ رہیا سی کہ پاکستان انسٹیٹیوٹ آف ڈویلپمنٹ اکنامکس نے اک سروے کیتا، اوہدے مطابق میجورٹی جیہڑی ساڈی یوتھ ہے اوہ باہر جانا چاہ رہی۔ تے اس سال تقریباً 7,35,000 بندے جیہڑے باہر گئے، جنہاں وچ 92,000 اوہ بندے سی جیہڑے سکلفل ایجوکیٹڈ سی، جو اس دے وچ ٹیکنالوجیکلی بہت اگے سی، ڈاکٹر سی، سکلفل ورک فورس سی جیہڑی باہر چلی گئی۔ تے ان دا آل امپیکٹ جیہڑا اوہ آٹومیٹکلی ساڈی اکانومی تے جیہڑی آلریڈی فریجائل ہے۔ میں ایہدی جیہڑی ویکھدا کہ ایہدے وچ سب توں وڈی وجہ جیہڑی اک تے ساڈی کنٹری وچ پولیٹیکل انسٹیبلٹی، دوسرا یوتھ نوں ان ایمپلائیڈ، تیسری فریجائل ہون دی وجہ توں اکانومی جیہڑی ہے اوہ پرووائیڈ نہیں کر رہی سی، جیہڑی وجہ توں لوگ مائیگریٹ ہوئے یا موو ہوئے۔ تے ایہہ بہت بڑا اک نقصان ہے برین ڈرین دا۔ واقعی ایہہ بڑا اہم ٹاپک ہے، اس دے اُتے کم کرنا چاہیدا، ریسرچ ہونی چاہیدی پالیسی میکنگ نوں کہ کیوں، وائی یوتھ مطلب prefer to go to abroad، ساڈے کول کیوں نہیں اس طرح دے مواقع یا اسی کیوں دے رہے؟ پالیسی بہت بڑا چیلنج ہے پالیسی دا۔ ساڈی گورنمنٹ دا، ساڈے مطلب جتنے وی جیہڑے وی اقتدار وچ بیٹھے نیں، اوہناں نوں مطلب ایہہ سوچنا چاہیدا اے کہ ری شیپ کرنی چاہیدی اے اپنی ایبلٹیز کہ واقعی youth, why youth leaving from Pakistan? اس دے اتے بڑا اہم اک ٹاپک اے کہ تسی یوتھ نوں کرو کہ تسی یوتھ ایتھے رکھے، اپرچونٹی اس طرح مل جاون کہ یوتھ باہر نہ جاوے۔ اب ویکھو، بڑا اک شاکنگ اے ویسے، ایہہ سٹیٹسٹکس جیہڑے نیں شاکنگ اے ویسے، مطلب میں سمجھدا کہ بڑے ٹریجک اے کہ ساڈی یوتھ اور پڑھی لکھی جیہڑی 92,000 جیہڑے بڑے ورک فورس بن سکدی سی کنٹری دا، اوہ واپس اس دنیا، اس جیہڑا پاکستان دے چھڈ کے باہر جانا اک بہت مطلب سمجھدا کہ اچھی چیز نہیں اے۔ ایہنوں روکن دا بہترین طریقہ اے کہ تسی اپرچونٹیز دیو یوتھ نوں، مواقع، اکانومی طور تے مضبوط کرو، پاورٹی لائن نوں بہتر کرن دا اک بہترین طریقہ جیہڑا اے اوہ کرو۔ چلو، اک یوتھ دا ہور بڑا اک اہم میں سمجھدا ہاں کہ مطلب کہ ویل بیئنگ کی چیز اے۔ یوتھ ویل بیئنگ ایہہ نہیں کہ ویلتھ اک ہونا کہ مطلب جائیداد ہونا کوئی بڑی۔ ویلتھ جیہڑی اے نا، میں یورپ دا پڑھ رہیا سی کہ ویلتھ ہونا مطلب فزیکلی فٹ ہونا، سکون ہونا لائف۔ ویل بیئنگ the نا، میں ہارورڈ دا اک ریسنٹلی سروے پڑھ رہیا سی، اوہدے وچ میں کوئی دو تین پوائنٹ ویکھے، میں بڑا انٹرسٹنگ فیل کیتا۔ میں چاہنا کہ میں یوتھ تک اوہ وی پہنچا دیواں۔ اوہدے وچ پڑھ رہیا سی کہ پہلی اوہناں دی جیہڑی ویل بیئنگ دا اک ٹول اے، اوہ ہیپینیس۔ انفارچونیٹلی کہ ساڈے تے خوشی دا تاں مطلب جیہڑا اے اوہ کم ای نہیں ہوندا کہ محسوس، اک اک پل نوں جیون دا اک مطلب خوشی محسوس کرنا، اک اک چیز نوں۔ ایہہ اس لئی آؤندا جدوں تسی اپنی جیہڑی تہاڈے کول چیزاں موجود نیں، تسی اوہناں تے شکر ادا کرو، اوہناں دی چیزاں دے اتے ای تسی آکھو کہ ایہہ وی بلیسنگز اے، اور میری صحت اچھی اے، میری ایہہ ساری چیزاں ہیپینیس۔ پہلی جیہڑا ویل بیئنگ the tool اے اوہ ہیپینیس، اپنے آپ نوں ہیپی رکھنا۔ دوسری چیز اے مینٹل اینڈ فزیکل ہیلتھ۔ اچھا، پاکستان وچ نا بڑا اک انٹرسٹنگ اے کہ مینٹل ہیلتھ نوں بڑا نگلیکٹڈ ایریا اے۔ انسان فزیکلی بیمار ہو جائے نا، ماں باپ، بھائی بہن بڑے اکٹھے ہو جاندے نیں، بندہ پین وچ اے، بندے نوں درد اے، اوہ ڈاکٹر کول لے جاندے نیں۔ ڈاکٹر فیر چیک شیک کر کے تے فیر جیہڑا اے اوہ دوائی لے کے جتنا تک آرام نہ آوے اوہ انسان، اتنا تک سارے گھر دے والدین سارے اوہناں نوں اکٹھے ہو کے فیر جیہڑا اے اوہناں دی رہندے جتنا تک اوہناں نوں آرام نہ آوے۔ ایز کمپیئر اسی روحانی طور تے بیمار ہوویے، اوہدے کوئی فوکس نہیں کردا۔ ساڈی ایس ٹائم معاشرے دے وچ میجورٹی بندے روحانی طور تے بیمار نیں، جنہاں نوں کسے سنسیئر بندے دی ضرورت ہوندی اے۔ ساڈے وچ بڑا نا شے سمجھی جاندی اے یا شرم محسوس کیتا جاندا اے کہ تسی مینٹلی ہیلتھ اگر تہاڈی کوئی ہے، تہاڈا پرابلم ڈس آرڈر the شکار، تھوڑی بہت اینگزائٹی انسان نوں ڈپریسڈ ہو جاندا اے۔ تے اسی اس گل نوں بڑا اک نا کہہ رہے کہ کریٹیکلی مطلب لینے آں چیز نوں کہ یہ تو پاگل ہو گیا۔ نہیں، اس طرح نہیں۔ ایہہ ساڈے یوتھ نوں مطلب جیہڑا اے اس تے والدین دا پہلا حق بندا اے کہ اوہنوں اس چیز تے سکھاوے کہ کوئی گل نہیں اس دے اتے، کیونکہ سائیکیٹرسٹ بیٹھے نیں۔ میں پڑھ رہیا سی، پاکستان وچ ہر پنجواں بندہ مینٹلی طور تے ڈسٹرب اے۔ فیر اوہ مینٹل ہون دی ایہناں دی وجہ توں فیر اوہ ڈرگز the use کردا اے، گٹکا اور ان چیزاں دے وچ فیر انڈلج ہوندا اے، کیونکہ سکون اوہ چاہ رہیا ہوندا اے۔ سکون فیر اوہنوں مطلب طریقے نال مینج کرنا ہوندا اے، کیونکہ پیرنٹس دا کم ہوندا اے، اوہ شیئر نہیں کر پاندا کہ میری سوسائٹی دے وچ ایہہ گل پہنچ جائے، کیونکہ سوسائٹل اس طرح فیر سوسائٹی ساڈی بنی ہوئی اے کہ اوہدے وچ فیر مسئلہ کریئیٹ ہوندا اے۔ تے اوہ مینٹل ہیلتھ تے بڑا کم ہون والا پاکستان وچ۔ تے ایہدے وچ چاہیدا اے کہ اس دے اتے وی گورنمنٹ جیہڑی اے سیمینار آرگنائز کرائے، میڈیا پرو ایکٹیو رول ادا کرے، کیونکہ میڈیا دی گل جیہڑی اوہ ساڈی اوہ ریموٹ ایریاز تک وی پہنچدی، جتھے کوئی وی مطلب ویسے بندہ نہیں پہنچ سکدا۔ اس تے باقاعدہ مطلب جیہڑا نا سیمینار، ٹی وی ٹاک شوز، اک باقاعدہ ہیلپ لائن ہونی چاہیدی اے ایہدی مینٹل ہیلتھ نوں جیہڑا ڈیل کرے۔ اور مینٹل ہیلتھ، اور تھرڈ ون میں پڑھ رہیا سی کہ کوالٹی ریلیشن شپ تہاڈے دوستاں نال۔ تسی، ایہہ وی ہے ویل بیئنگ وچ کہ تہاڈے کول اچھے سنسیئر فرینڈز ہونے چاہیدے، ایہہ وی ویل بیئنگ the حصہ ہے۔ اک ہور جیہڑی میں اہم گل سمجھ رہیا سی کہ اس ٹائم یوتھ نوں جیہڑا میسج میرا بہت ضروری ہے، اوہ ایہہ ہے کہ چائلڈ ابیوز بہت زیادہ ہے اس ٹائم، پیڈوفیلیا بہت رائز ہے سوسائٹی دے وچ۔ میں کہہ رہیا کہ ہر روز، میں ساحل دی رپورٹ پڑھ رہیا سی کہ بہت زیادہ کتنے پتہ نہیں بچیاں نال ابیوز ہوندا ہے۔ تے ایہدے تے بیسیکلی جیہڑا میں سمجھدا نا کہ والدین دا پہلا کم ہے کہ اوہ بچے نوں ایز اے فرینڈ لوے۔ فرینڈ لئے گا تے سارا کم ہوئے گا، کیونکہ اوہناں نوں good touch, bad touch the different, stranger دا تے اپنائیت دا فرق ہونا چاہیدا کہ تیرا کون ہے۔ تے کئی میں ریسرچ پڑھ رہیا سی کہ ایہدے وچ لوک جیہڑے ہن نا، اوہ جیہڑے میجورٹی کر رہے نیں، اوہناں دے پہلے آپ وکٹم ہوئے ہوندے نیں۔ تے ایہدے تے کافی گورنمنٹ نے ہیلپ لائن وی بنائی، اس توں بعد الرٹ بل وی آیا، زینب الرٹ بل۔ گورنمنٹ ایہدے تے کجھ ایفیشنٹ مطلب کم کیتا، لیکن فردر سانوں ایہدے تے ضرورت ہے۔ ایہدے تے ایجوکیشن جیہڑے انسٹیٹیوٹس ہن، اوہناں دے وچ وی چاہیدا ہے کہ اک باقاعدہ ادھا گھنٹے یا کوئی ہفتے وچ مطلب اک دو ریسرچ ورک ہونے چاہیدے نیں۔ کوئی ایسا مطلب ٹاپک ٹیچرز آوے یا جیہڑا اوہناں نوں ایجوکیٹ کرے اباؤٹ جو ہے چائلڈ ابیوز۔ تو ایہہ وی بڑا اہم مسئلہ یوتھ واسطے کہ ایہناں نوں امپاور کریے، اوہناں نوں good touch, bad touch the difference جیہڑا ہے کریئیٹ کیتا جاوے، تاکہ اوہ بہتر طریقے نال جیہڑا ہے مینج کر سکے۔ اور آخر تے جیہڑا میں اک میسج جیہڑا ہے اوہ دینا چاہنا کہ یوتھ یا جیہڑے وی میرے بھائی سن رہے نیں یا جیہڑے وی اوہناں دے مطلب ہے کہ اک تے اپنے آپ نوں یونائٹ کرنا، کوالٹی ایجوکیشن دی طرف جانا اور دوسریاں دے مسائل نوں وی اپنا مسائل سمجھ کے کلیکٹیولی ویل بیئنگ دی طرف جانا۔ زندگی ایہہ نہیں کہ what we do for ourself۔ Collectively تسی ایہہ ہے کہ تساں دوسریاں دی زندگی وچ کتنی بیٹرمنٹ لے آندی۔ لائف ایہہ ہے۔ اس دے اُتے عمل کر کے تسی اچھے طریقے نال اک اچھی بیلنس لائف جیون دا طریقہ ایہہ ہی ہے کہ تسی کلیکٹیولی سوچو، مسائل جیہڑے وی ہن اوہناں دا حل، بھائیاں واسطے، دوسریاں واسطے تسی ہمدردی دا سبب بنو، نہ کہ اوہناں نوں مطلب مزید تسی انڈلج کرو کہ اوہ پریشان ہو کے سوسائیڈل دی طرف جاون۔ پاکستان وچ سوسائیڈ بہت زیادہ اس وجہ توں ہے کہ سوسائٹی دا اک پریشر، پاورٹی اور دوسرا اک اچھا سنسیئر دوست نہیں مل پاندا کہ اوہ اس طرف، اس طرح اچھا مطلب جیہڑا درد مند انسان، الٹرسٹک بن جاؤ، دوسریاں واسطے جتنا ہو سکے اپنے حصے دے شمع جلاؤ۔ علامہ اقبال صاحب نوں پڑھنا اچھا مطلب سمجھنا، کافی چیزاں جیہڑیاں ہن کہ اچھی اچھی بکس نوں ٹائم دیو، یا فزیکلی ایکٹیویٹیز دی طرف جاؤ کہ جتنا ہو سکے سکرین توں دور رہ، سکرین نوں تھوڑا ٹائم دیو۔ بکس کلچر جیہڑا ہے پروموٹ ہونا چاہیدا ہے۔ پاکستان ڈائر نیڈ ہے۔ میں کتنے بک بازار جانا تے اوتھے ویکھنا کہ یوتھ بہت کم ہوندی ہے۔ ہر سنڈے بازار اک انارکلی بازار ہے، بڑا اک مطلب کلچرلی اک ہیریٹیج آ رہیا ہے جیہڑا پاک ٹی ہاؤس دے سامنے لگدا ہے، اس نوں وزٹ کرنا چاہیدا ہے۔ جتنی یوتھ ہے، تاکہ کتاباں نال محبت، ماں باپ دا فرض ہے کہ کتاباں نال محبت کرنا سکھاوے، کتاب دوستی۔ تے جتنے ہو سکے اپنے کلچر نوں پروموٹ کرو، پنجابی نوں اک مطلب اچھا ثقافت، اور جتنا جو جو مطلب سوسائٹی دی بیٹرمنٹ واسطے کم ہو سکدا ہے، اوہ کرنا چاہیدا ہے۔ تے میری طرفوں ساریاں بھائیاں نوں والسلام، پاکستان زندہ باد۔